پر کاش اج تیری ماں خدیجہ بھی کتے ہوندی، کاش اج تیری ماں خدیجہ بھی زندہ ہوندی، جو پیار تینوں ماں دے سکدی ہے کوئی دوجا نہیں دے سکدا۔ دعا کریا کر اللہ ماپیانو سلامت رکھے، اللہ ماپیانو تیاں تے پتران دے سر تے سلامت رکھے۔ ماں دا دل اللہ نے انج دا بنایا، جو محبت ماں دے سکدی ہے کائنات دی کوئی دوسری ہستی نہیں دے سکدی۔ کاش اج خدیجہ بھی ہوندی تے میرے آقا علیہ السلام دے کنی الفاظ پہ آپ فرما دے نے ام سلمہ کیڑے ویلے خدیجہ یاد کروا دیتی ہے۔ میں مشکور ہاں جناب فضیلت الشیخ شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب دا کہ رستے بند ہون دے باوجود وہ ساڑھے کو تشریف لائے نے۔ اللہ تعالیٰ انہاں دے علم دے اندر، عمل دے اندر، زندگی دے اندر برکتاں عطا فرمائے۔ تمام ساتھیاں دا بھی شکریہ کہ جڑے ماشاءاللہ صبح دے تشریف فرما نے۔ میں ہوں دعوت دینا جناب خطاب واسطے فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ یا ایہا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین۔ واجب الاحترام سامعین و سامعات، ایدی آواز ذرا صاف کریے، ایدی آواز ایکو بے شک کٹ کر دے، اے کادی آواز ہے؟ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، معززات، ماؤں بہنوں بیٹیوں، کافی دیر تو ماشاءاللہ تسی تشریف فرما ہو۔ اللہ کولوں یہ دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ماشاءاللہ اس ادارے چوں ساڈے محترم بھائی منیر احمد حفظہ اللہ جس ذوق اور جس محبت دے نال نسل نو دی تعلیم و تربیت دا سلسلہ جاری فرمایا، بیٹیاں دی تعلیم و تربیت واسطے جو ادارہ قائم کیتا ہے، اور بہت ساریاں بچیاں نے ماشاءاللہ قرآن پاک مکمل اپنے دل و دماغ دے اندر محفوظ کیتا ہے۔ میری دعا ہے اللہ اس مدرسے نو، اس ادارے نو رہندی دنیا تک آباد فرمائے، اور جو یہ دی آبادی واسطے کوشش محنت کردے نے اللہ انہاں نو سدا شاد اور آباد رکھے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس حوالے نال سانو بڑا خوش نصیب بنایا کہ سانو اس محبوب پیغمبر علیہ السلام دا امتی بنایا کہ جس جیسا اللہ نے کائنات اندر دوسرا بنایا ہی کوئی نہیں، جس جیسی ہستی اور شخصیت کائنات اندر آج تک آئی بھی کوئی نہیں، اور قیامت تک اس جیسا رب نے دوسرا بنانا بھی کوئی نہیں۔ او محبوب پیغمبر علیہ السلام اور آپ تے نازل ہون والا کلام پاک جس نو قرآن مجید کیا جاندہ ہے، اللہ ذوالجلال والاکرام
اپنے محبوب علیہ السلام دے قلب انور و اطہر و آلہ تے جس نو نازل فرمایا تو ایک کتاب ساریاں کتاباں چوں افضل آلہ اور سب نالو بہترین کتاب ہے کہ جس کتاب دے بارے اللہ ذوالجلال والاکرام دا وعدہ ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ ذوالجلال فرما رہے نے اس کتاب نو، اس قرآن پاک نو نازل بھی اساں فرمایا اور قیامت تک اس قرآن پاک دیاں حفاظتاں بھی اساں آپ ہی کرنیاں نے۔ تسی اندازہ کرو ہاں کہ 1450 سال تقریباً ہو چکے نے جدوں دا رب العالمین نے قرآن پاک نازل فرمایا، اور انہیں لمبے عرصے دے اندر آج تک قرآن دی زبر نو زیر کوئی نہیں بنا سکیا تے زیر نو پیش کوئی نہیں بنا سکیا۔ ایدہ مطلب ہے وے ایدی حفاظت کرن والا کون ہے؟ ہولی ہولی بول دیو، کون ہے؟ تو انہوں کو شک لگتا ہے پیا کون ہے؟ حفاظت کرنے والا کون ہے؟ اللہ ذوالجلال۔ اور جدی حفاظت کائنات دا رب کرے دنیا دی کوئی طاقت انہوں نقصان پہنچا سکتی۔ اور ساڈا ایمان ہے اللہ دے فضل نال کہ بیت اللہ دی حفاظت کرنے والا بھی اللہ، قرآن دی حفاظت کرنے والا بھی اللہ، اور اپنے مصطفیٰ دی حفاظت کرنے والا بھی اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے۔ اور جدو رحمان حفاظت کرن تے آ جائے سبحان اللہ، ایتھے بڑے بڑے آکڑ خان تے بڑے بڑے اپنے آپنو دلیر تے سیانے تے بڑے بڑے طاقتور سمجھن والے رب العالمین جدو ذلیل کرن تے آؤندہ ہے تے پھر دنیا دی کوئی طاقت انہاں نو ذلالت تو بچا سکدی نہیں۔ کئی سال او جناب اللہ دیاں نافرمانیاں کر دے رہندے نے، اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے بڑے بڑے آندے توڑ غرور دن، بڑے بڑے آندے توڑ غرور دن تے آکڑ خاواں دی آکڑ گواہ دن، چپ کر رویں تے 100 واری، چپ کر رویں تے 100 واری، کئی سالی ایداں لگا دن، جے پچھن تے آویں ایک پل اندر تے نانی سف نے یاد کرا دن، کوئی آگ دا پورا لین ٹردہ، کوئی آگ دا پورا لین ٹردہ، تو پیغمبری کر عطا دن، جنگل ویچ بچے دے ہیٹ پیروں تے ٹھنڈے پانی دا چشمہ چلا دن، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا، او دی سونڈ تے کیڑی لڑا دن، والا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دن، ابرا کافر جا کعبے نو ٹان آؤندہ، تو ابا بیلا نو حکم سنا دن، او چنجا چو کینکران کیر دن،
تو پھر اونا دے بمب بنا دینا کعبے تائیں نہیں ذرا بھی ذوف ہوندا پر ابرا کافر دا پٹھا بٹھا دینا اللہ ذوالجلال والاکرام دی زائدی آواز ذرا کٹ کر یار تینوں کہن دے تھوڑی آواز کٹ کر اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی نے ایسا رہبر تے رہنما تے مقتدا تے پیشوا سانو عطا فرمایا اور پھر ساڈا ایمان ہے حضور خود بھی بے مثال تے آلہ میرے محبوب دی آل بھی بے مثال تے آلہ آپ بھی آلہ اور جیڑا نبی پاک نال جڑ گیا اللہ نے انہوں بھی افضل تے آلہ بنا دیتا ہے حضور علیہ السلام دی آل آلہ آپ دے اصحاب آلہ تو میرے ذمہ جو عنوان لگایا گیا میں بڑے اختصار دے نال کچھ باتیں اس حوالے نال کرنا چاہنا کہ نبی پاک علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے 3 بیٹے عطا فرمائے مرضیاں میرے مولا دیاں کہ رب العالمین نے بچپن دے اندر ہی ایک ایک کر کے واپس بلا لیا پہلا بیٹا حضرت قاسم آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے عطا فرمایا رب العالمین نے بچپن دے اندر ہی واپس بلا لیا انہوں کون آکے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا ہے مرضیاں رب دیاں چل دیا نے بچپن دے اندر جناب مصطفیٰ علیہ السلام دے لخت جگر نو حضرت قاسم نو اللہ نے واپس بلا لیا پھر میرے پاک پیغمبر نو نے بیٹا عطا فرمایا نام ہونا دا جناب عبداللہ جنانو طیب و طاہر بھی کیا جاندہ بچپن دے اندر میرے رب نے انہوں بھی واپس بلا لیا پھر میرے محبوب پیغمبر نو اللہ نے بیٹا جناب ابراہیم عطا فرمایا مرضیاں مالک دیا نے دودھ پیندے جناب ابراہیم نو بھی اللہ ذوالجلال والاکرام نے واپس اپنے کول بلا لیا اور ساتھیوں پتا دے اے او میرے محبوب علیہ السلام دا پیارا لخت جگر اے نبی پاک علیہ السلام اپنے گود مبارک دے اندر اپنے ہتھاں دے اپنے لخت جگر نو لٹایا ہویا جناب ابراہیم آخری ہچکیاں لے رہنے آخری ساواں لے رہنے اکھڑیاں ساواں جناب ابراہیم دیاں تے نبی پاک علیہ السلام دے بارے پتا دینا آپ بڑے نرم طبیعت دے مالے آپ بڑے نرم مزاج نبی پاک علیہ السلام دا دل اللہ نے بڑا نرم بنایا میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب ابراہیم دیاں اکھڑیاں ساواں ویکھیاں تے میرے پاک پیغمبر دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے نال ایک نبی پاک دا غلام تے پروانہ اج میرے محبوب دے کندہ پاک تے ہاتھ رکھ کے عرض کر دیا محبوب سونیو تسی روندیاں نو دلاسے دین والے تسی روندیاں نو تسلیاں دین والے تسی روندیاں نو حوصلے دین والے محبوب اج کیویں اکھاں چوں آنسو بہائی جا رہے ہو آقا کیویں روئی جا رہے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نے ایتھے ایک بڑا اہم مسئلہ سمجھایا آپ فرماندے نے صحابیوں اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کردہ کی معنی بنے گا اکھاں دا رونا جائز ہے واہ ویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے گریبان چاک کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے نوحہ کرنا جائز نہیں میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا اپنا لخت جگر تے نور نظر اپنے مالک دے ہاں چلے جاندے نے اور پتا دینا اللہ نے ماواں دے دل بڑے نرم بنائے نے ماواں دے دل اللہ نے بڑے نازک بنائے نے ماں تے پتر دا برداشت بخار برداشت
برداشت نہیں کر پاندیاں، اس ماں دا کی حوصلہ ہوئے گا جس ماں دی گود وچوں لال چلا جائے، دودھ پیندا بچہ ماں نو جدائیاں دے کے چلا جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام جناب ابراہیم دی تدفین تو فارغ ہو کے واپس تشریف لے آئے، تے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میری تواڈی اما جان حضرت ابراہیم انہاں دی والدہ محترمہ جو اجڑی اجڑی گود ماں دے پریشان پریشان بیٹھیاں نے، آپ فرماندے نے ابراہیم دی امی نہ پریشان ہو، اگے لوریاں تو دیندی سے، ہن تیرے ابراہیم نو لوریاں رب دے جنت دیاں حوراں پیاں دیندیاں نے، اگے لوریاں تو دیندی سے، ہن جنت دیاں ہوراں تیرے ابراہیم نو لوری دے رہیاں نے۔ میں قربان جاواں، میرے محبوب علیہ السلام فرماندے ہونگے اے ام ابراہیم جے آکھیں تے میں سارے اپنے خالق تے مالک دے سامنے عرض کراں، اللہ سارے پردے ہٹا کے تینو جنت وچ تیرا ابراہیم دکھا دے وے۔ واہ قربان جاواں، انہاں لوگاں دا حوصلہ کتنا بڑا، محبوب دی ذات پاک تے پیار تے اعتماد کتنا زیادہ۔ آپ فرماندے نے آنکھیں تے میں دعا کراں اللہ سارے پردے ہٹا کے ابراہیم تینو جنت دے اندر دکھا دے وے، تے میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ عرض کر دیا نے سونےو اکھاں نال ویکھ وی لئیے، اونا یقین اکھاں تے نہیں جنہ محبوب تیری زبان تے یقین ہے، اونا یقین اکھاں تے نہیں جنہ یقین تواڈی زبان نبوت۔ تین بیٹے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے عطا فرمائے نے، تینوں بچپن دے اندر بلالا، پھر میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، حضرت زینب، حضرت ام کلثوم، سیدہ رقیہ، اور سب نالو چھوٹی لخت جگر میرے مصطفیٰ دے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ ایک گل سونیو ذہن وچ رکھیا دے، تیاں نو ویکھ کے متھے وٹ نہ پایا کرو، بیٹیاں نو ویکھ کے پریشان نہ ہو جایا کرو، کیوں؟ میرے محبوب نو اللہ نے 4 تیاں دیتیاں نے تے میری سرکار نے کدی متھے وٹ بھی نہیں پایا۔ 4 بیٹیاں اللہ نے عطا فرمائیاں، میرے محبوب نے کدی متھے وٹ نہیں پایا، ہے تے ساریاں پیاریاں نبی دیاں بیٹیاں نے، سب نالو چھوٹی۔ اور تو انو پتا نا جیڑی اولاد بیٹی ہوئے یا بیٹا ہوئے سب تو چھوٹی اولاد ہوئے نا، او دے نال پیار قدرتی طور تے ذرا قدرتی طور تے جنہ دے بال نہیں گے وہ بول دے نہیں تے جنہ دے ہے نے وہ اجے نہیں بول دے ہیں۔ اے تے تو انو پتہ ہے کہ جیڑا بچہ سب تو چھوٹا ہوئے وہ قدرتی طور تے پیارا ہوندہ ہے، او دے لاڑ بہتے ہوندے نے، محبت ماپیاں نو بہتی ہوندی ہے، بہنا پراواں نو بھی او دے نال بڑا پیار ہوندہ ہے، قدرتی گل ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دی سب نالو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اور پتہ دینا اللہ دے پاک پیغمبر علیہ السلام کنی محبت فرمان دے، سیدہ فاطمہ جے میرے محبوب نو ملن واسطے آپ دے کار آپ دے ویڑے تشریف لے آؤندیاں تے میرے آقا اٹھ کے تی دا متھا چوم لیندے، حضور اٹھ گئے بیٹی دا متھا چوم لیندے بوسا دیندے۔ او سیدہ فاطمہ الزہرا میرے پاک پیغمبر علیہ السلام نو پیار کنا، بیٹی نال محبتاں کنیاں نے، آقا بیٹی نال شفقتاں کنیاں فرمان دے نے۔ ذرا غور فرمایا دے، آقا جدوں کسے سفر تے لمبے سفر تے آقا تشریف لے جانا چاندے تے نبی پاک علیہ السلام اپنیاں ساری
ساریاں بیویاں دے گھراں چوں پھیرا مار دے تے سب نالوں آخر تے سیدہ فاطمہ نو مل کے پھر میرے آقا سفر تے روانہ ہوندے تے جے سفر تو واپس ہوندے پہلا مسجد وچ جاندے آقا نماز ادا فرماندے تے پھر بیویاں دے گھر جان دی بجائے سب تو پہلا سیدہ فاطمہ دے ویڑے تشریف لے جاندے سب تو پہلا بی بی فاطمہ دے گھر تشریف لے جاندے جویں میرے آقا بیٹی نال محبت فرماندے انجی سیدہ فاطمہ اٹھ کے اپنے ابو جان دے گلے لگ جاندیاں اپنے ابو جان دی پیشانی مبارک تے بوسے دیندیاں یار کڈیاں خوش نصیب ہو بیٹیاں نے جنہ دا باپ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایتھے تے اسی آنے اے فلاں مولوی صاحب دا بیٹا اے فلاں حضرت صاحب دا بیٹا اے فلاں شیخ صاحب دا بیٹا اے فلاں مفتی صاحب دا بیٹا لو جناب دی عزت بڑی ہے اے دی قدر بڑی ہے اے دا حیا بڑا اے دا احترام بڑا میں ساری کائنات دے مولوی ساری کائنات دے خطیب ساری کائنات دے بزرگ ساری کائنات دے امام ساری کائنات دے بزرگ آمنہ دے لال دے پیران دی جتی دی خاک تو قربان کران تے اللہ دی قسم ہے حق کی نہیں جے ادا ہو سکتا محبوب دے پیران دی خاک سارا جہان مل کے بھی بولو مقابلہ کر سکتا جو عزت اللہ نے آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمائے اور پتہ دینا ایک گل اور نوٹ کرنے والے محبت دی بات خاص کر کے ویسے تے جڑا سب تو چھوٹا بچہ ہوئے او دے نال محبت پیار ہوندا تے جے مرضی رب دی جے اس بچے دی ماں فوت ہو جائے تے پھر ہور زیادہ پیار ہون لگ پیندا اے دے سر تو امی دا سایہ اٹھ گیا ہے اور پتہ جے سیدہ فاطمہ الزہرا پیارے پیغمبر علیہ السلام دی لاڈلی تے پیاری بیٹی اس ماں دی تھی جس ماں نو خدیجہ الکبریٰ کہا جاندا ہے اس ماں دی لخت جگر ماں خدیجہ نے اپنی ساریاں دولتاں پتا دینا کہ سیدہ خدیجہ مکے دی مالدار ترین عورت سیدہ خدیجہ سن تے انہاں اپنے پیسے انہوں اپنی جائیدادانوں اپنے مال و منالوں سنبھال کے نہیں رکھیا سب کچھ محبوب دیا قدمہ تو نچھاور کر دیتا بچایا کچھ نہیں سب کچھ محبوب دے جوڑیاں تو قربان کر چھڑیا آج نبی پاک علیہ السلام دی او زوجہ محترمہ آپ دنیا دا سفر مکان لگی آنے دنیا تو تشریف لے جان لگی آنے اینج میرے پاک پیغمبر علیہ السلام اپنی زوجہ محترمہ دے کول تشریف فرما ہونگے یار ذرا تصور دی نظر نال ویکھے آدے میرے محبوب علیہ السلام لاگے بیٹھے ہونگے تے سیدہ فاطمہ چھوٹی جے عمر آندیاں ہونگیاں ابو جی ہاتھ چکو نا ساڑی امی واسطے دعا کرو اللہ ساڑی امی نو شفا عطا فرما دے وے سیدہ کہہ رہیاں ہونگیاں ابو جی ہاتھ چکو نا تو اڈے اٹھیاں ہاتھاں دیاں رب لاجاں رکھ لیندے نے ابو جی ہاتھ چکو نا تو اڈے اٹھیاں ہاتھاں نو اللہ خالی نہیں موڑ دے ابو جی دعا کرو نا اللہ ساڑی امی نو شفا عطا فرما دے وے پتہ دینا جو پیار تیاں نو ماما دے سکدیاں نے کائنات اندر کوئی دوسری ہستی نہیں دے سکدے میرے آقا فرماندے نے فاطمہ پتر مرضیاں مالک دیاں چل دیاں نے مرضیاں احکم الحاکمین دیاں چل دیاں نے تے بالآخر سیدہ خدیجہ دنیا دا سفر مکا کے اپنے خال کے حقیقی نو جا مل دیاں نے وہاں میرے مالک مرضیاں تو اڈیاں ایسی با وفا بیوی ایسی وفا شعار بیوی میرے آقا ساری زندگی
سیدہ خدیجہ دیاں وفاواں بھلا نہیں سکے. اور اے بھی تے یاد جے نا کہ جدے نال 4 دن سکھ دے گزرے ہون واقعتاً نہیں پھر بھلایا بھی نہیں جے بھول دے. میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک علیہ السلام دے انوکھی جی محبت سی سیدہ خدیجہ نال. گھر دے اندر کدے سالن پک جاندا ویسے تے کئی دن ساڈے چولہے وچ اگ ہی نہیں سی بلدے. گھر نبی دا تے کئی دن مہینہ ساڈے چولہے وچ اگ ہی نہیں سی بلدے. تے جے کدی کو سالن ہانڈی پک جاندا تے میرے آقا علیہ السلام فرماندے خدیجہ دیاں سہیلیاں دا پہلا دھیان رکھی. ایشا خدیجہ دیاں سہیلیاں دا بھی دھیان رکھے. ماں جی فرماندیاں نے جے قربانی دا موقع ہوندا قربانی دا جانور ذبح کر دے گوشت بنان دے. جدو گوشت بن جاندا تے آؤ فرماندے ایشا گوشت ونڈنا ہی تے پہلا خدیجہ دیاں سہیلیاں تو شروع کرنا ہی. ماں دی آندیاں نے میں ایک دن نہ ہی رہ سکی. عرض کیتی محبوب جی اللہ نے توانو آلہ تو آلہ اچھیاں تو اچھیاں بیویاں عطا فرمائیاں نے تے مدتاں بیت گئیاں نے خدیجہ دنیا تو چلی گئی ہے. تے سونیوں اجے بھی جدو بیندے ہو خدیجہ ہی کر دے رہندے ہو. جدوں بیندے ہو خدیجہ ہی کر دے رہندے ہو. میرے محبوب فرماندے نے عائشہ ہاں خدیجہ ہی سے. خدیجہ میرے دکھاں دی ساتھی, خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی, خدیجہ میرے مشکل حالات دی ساتھی, خدیجہ جو اللہ نے مینوں پتران دا منہ ویکھنا نصیب فرمایا, خدیجہ جو اللہ نے مینوں تیاں عطا فرمایا, خدیجہ دیاں دولتاں اللہ نے اسلام واسطے پسند فرما لیاں. عائشہ ہاں واقعہ خدیجہ ہی سے جدو سارا مکہ میرا دشمن سے ادو کلی خدیجہ میری تصدیق کر دے سے. میں سارا دن لوکانو واز تبلیغ کردا, کوئی گالیاں دیندا, کوئی تبرہ بازی کردا, کوئی میرے آقا دے رستے اندر گڑے کھودا, کوئی محبوب علیہ السلام دے رستے اندر کانٹے بچھاندا. سارے دن تو بعد میرے محبوب گھر تشریف لے آؤندے, خدیجہ نالے محبوب دے زخماں تے پھائے رکھ دیاں, پٹیاں کر دیاں, تے نالاں دیاں محبوب پریشان نہ ہویا دے, اللہ تواڈی محنت نو ضائع نہیں فرمائے گا. او سیدہ خدیجہ حضرت فاطمہ الزہرا دی اما جان رضی اللہ تعالی عنہا, اور سیدہ فاطمہ اپنی امی جان دی دنیا تو تشریف لے جان دے بعد, دنیا تو چلے جان دے بعد ایک ماں دی کمی تے محسوس ہوندی ہے نا. کل دی معصوم فاطمہ اج جوانی دی دہلیز تک آ پہنچیاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جویں ہر باپ نو اپنی بیٹی دی شادی دی فکر ہوندی ہے, بیٹی جوان ہو گئی ہے, ایویں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ دا رشتہ ویکھ رہے نے. قدرت میرے رب دی سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی. سیرت نگارہ نے لکھے ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور جناب فاروق اعظم رضی اللہ تعالی دونوں نا حضرت علی نو فرمان لگے یار ہون تے اے ہو جائے, یار ہون تے اے ہو جائے جڑے ایک دوجے دے خیر خواہ ہون. کہنے لگے حضور فاطمہ دا رشتہ کرنا چاہندے نے تے تسی قسمت ازمائی کرو, ہاں ہو سکتا ہے تہاڈی گل بن جائے. فرمان لگے میرے کول تے رہن واسطے مکان بھی نہیں تے کیویں ہوئے گا. فرمان لگے جاؤ تے صحیح, چلے گئے. حضور علیہ السلام دے کول بیٹھے, گل بڑی وڈی سی, بیٹھے جیوں بیٹھے
تے جویں چپ کر کے گئے سن اوویں ہی اٹھ کے واپس آ گئے. پوچھا بھی سناؤ, انہیں حوصلہ ہی نہیں پیا, گل ہی نہیں کیتی. انہیں پھر پھڑ پھڑ کے پھر بھیج دیتا. اج مصطفیٰ دے کول جا کے بہ گئے صلی اللہ علیہ وسلم, تے اج بھی خاموش نے. نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا, آپ فرماندے نے علی خیر نال ہی آئے ہیں, کتے فاطمہ دے رشتے واسطے تے نہیں ہو آیا. سبحان, فاطمہ دے رشتے لئے تے نہیں آئے, حضور اسے لئے آیا. حوصلہ نہیں سی پہن دیا, ہمت نہیں سی ہو رہی. فرمایا خوش آمدید, جی آیا, اہلاً مرحبا, جی آیا نو. حضرت علی اٹھ کے چلے گئے. ساتھیاں پوچھا سناؤ کی بنے, فرمان لگے اینجا ہی دی گل ہوئی ہے. حضور نے فرمایا جی آیا نو, اہلاً خوش آمدید. کہنے لگے پھر مبارک ہوئے, سمجھو منگنی ہو گئی ہے, رشتہ پکا ہو گیا, رشتہ طے ہو گیا. اور آج سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ نو جناب علی دے گھر پہ جندیاں تیاریاں نے, آپ دے رخصتی ہون لگی ہے. میرے آقا اپنیاں گھر والیاں نو ازواج مطہرات نو فرماندے نے فاطمہ نو تیار کرو, علی دے گھر پہ جنائیں. اور یار تیاریاں ہی کادیاں کرنیاں سن, کیڑا کو لمے چوڑے جہیز خریدے نے سن, کیڑیاں کو لمیاں چوڑیاں براتاں آونیاں سن, کیڑا کو بہت زیادہ کھانیاں دا انتظام و اہتمام ہونا سے. آپ فرماندے نے فاطمہ نو تیار کر دیو, سیدہ نو تیار کیتا جا رہا. تے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا انج کر کے نا سیدہ فاطمہ دے سر تے اپنا ہاتھ رکھیا پیار والا. تے فرماندیاں نے فاطمہ پتر پیار تے اسی بھی تینوں بڑا دیاں گیا, پر کاش اج تیری ماں خدیجہ بھی کتے ہوندی, کاش آج تیری ماں خدیجہ بھی زندہ ہوندے. جو پیار تینوں ماں دے سک دیئے کوئی دوجہ نہیں دے سکدا. دعا کریا کر اللہ ماپیاں نو سلامت رکھے, اللہ ماپیاں نو تیاں تے پتران دے سر تے سلامت رکھے. ماں دا دل اللہ نے انج دا بنایا, جو محبت ماں دے سک دیئے کائنات دی کوئی دوسری ہستی نہیں دے سکدی. کاش آج خدیجہ بھی ہوندے. تے میرے آقا علیہ السلام دے کنی الفاظ پہ آپ فرما دے نے ام سلمہ کیڑے ویلے خدیجہ یاد کروا دیتی آپ گل تے انجیے. میرے آقا علیہ السلام بیٹی نو الوداع کرن لگے نے, انج تی نو سینے نہ لگایا. فرما دے نے فاطمہ آج امی دا پیار بھی محمد نے دینا, آج ابو دیاں شفقتاں تے پیار بھی ابو محمد نے دینا صلی اللہ علیہ وسلم. آپ فرما دے نے فاطمہ میں تیرے واسطے اپنے خاندان چوں بہترین خامندہ انتخاب کیتا. اے علی کولوں بہتے سوال نہ کریا کریں. میریو ماں بہنوں بیٹیوں بزرگوں انج دی تربیت کریا کرو تیاں دی. اے نہ آکھیا کرو لے پتر ہن جا رہی ہیں تے کسے نو اچھا سا نہ لین دیں, کسے نو اپنے اگوں اچھی بولن نہ دیں. اے نہ آکھی, تربیت ہے کرنی ہے. بیوی سو جو خامد نو رکھے راضی, بیوی سو جو خامد نو رکھے راضی. تے منے اس دے سب اشاریاں نو کلی خامندی نو او محل سمجھے. اے ویکھے نا او کسے دے چباریاں نو. تے ماں ٹور دیاں تی گل پلے بڑھ لو گل مکائیے. ماں ٹور دیاں تینوں مت دیندی نیتیے میری اس گل دا خیال رکھیں. جتھے
خاوند تیرا اپنے پیر رکھے تیے اوتھے تو سر دے وال رکھیں تے شکر رب دا کری ہر حال اندر تے نالے اپنا آپ سنبھال رکھیں جیڑی چال شعیب دی تی چلی تیے اوہی زمین تے چال رکھیں اے تربیت کریا کرو اپنے بیٹیاں دی اے تربیت کرو اپنیاں بیٹیاں دی پھر انشاءاللہ الرحمن بیٹی جس گھر جائے گی پھر ماپیاں دا سر اچھا ہوئے گا محلے والے برادری والے گھر والے سمجھن گے کہ کسے چنگی ماں نے اپنی اولاد دی بیٹی دی تربیت کیتی ہے اللہ سانو ساریانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم مولا کریم ساڈے تمام بیمارانو شفائے کاملہ نصیب فرما پریشان بندیانو اللہ اپنی رحمت نہ پریشانیاں تو محفوظ فرما یا رب العالمین ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے انہاں دیاں قبرانو منور فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما اللہ جو اولاد دی نعمتوں خالی نے مولا انہاں چولیاں نو بھرپور فرما اللہ جو پہنا ویران دی نعمتوں محروم نے نیک ویر عطا فرما اللہ اس ادارے اس مدرسے نو رہندی دنیا تک آباد فرما جو انو آباد رکھ دینے تو انہاں دے کرانو آباد فرما ساڑھے بھائی منیر احمد انہاں دے رفقا جس ذوق محبت نال محنت کر رہے نے اللہ قبول فرما کے نجات دا ذریعہ بنا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ